ومن على المؤمنين بنبيه المجتبى الصلاة والسلام على محمد المصطفى. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والذي جاء بالصدق وصدق به أولئك هم المتقون. قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. سب دوست باواز بلند صلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک وصحابک یا حبیب اللہ. الصلاۃ والسلام علیک یا سیدی یا رحمت للعالمین وعلى آلك وصحابك يا خاتم النبيين. صدیق کو عکس حسن کمال محمد است، فاروق ذل جاہ و جلال محمد است. عثمان ضیاء شمع کمال محمد است. حیدر بہار باغ خصال محمد است. اسلام ما اطاعت خلفائے راشدین، ایمان ما محبت آل محمد است. بندہ پروردگارم امت احمد نبی، دوست دار چار یارم تابع اولاد علی، مذہب حنفیہ دارم ملت حضرت خلیل، خاک پائے غوث اعظم زیر سایہ ہر ولی. امداد کن از بحر و غم آزاد کن، در دین و دنیا شاد کن یا غوث اعظم دستگیر. گنج بخش فیض عالم مظہر نور خدا،
نا کہ سارا پیر کامل کاملارا رہنما گنج بخشی آپ کی مشہور ہم پہ کر کرم کر کرم کروا کرم دونوں جہاں میں رکھ برم مولا یا صلی وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق کلہم یا رب بالمصطفیٰ بلغ مقاصدنا واغفر لنا ما مضى یا واسع الکرم بلغ العلا بکمالہ کشف الدجی بجمالہ حسنت جمیع خصالہ صلو علیہ وآلہ صلو علیہ وآلہ صلو علیہ وآلہ تیرے روزے تے آواں میں مدینے وچ رہن والیا تیرے روزے تے آواں میں مدینے وچ رہن والیا جالی اکھیاں نو لاواں میں مدینے وچ رہن والیا جالی اکھیاں نو لاواں میں مدینے وچ رہن والیا جدا جدا دل کردا ہے کہ اللہ تبارک و تعالی اپنے محبوب دا در وکھائے اور اپنا گھر وکھائے وہ میرے نال مل کے پڑھن گے مدینے وچ رہن والے شعر میں پڑھاں گا تسی سارے نے پڑھنا ہے مدینے وچ رہن والے تیرے روزے تے آواں میں مدینے وچ رہن والے جالی اکھیاں نو لاواں میں مدینے وچ قبر دیا جانا لگیاں توڑ نبھا جانا وچ قبر دیا جانا لگیاں توڑ نبھا جانا صدقہ حسنین دا پاواں میں صدقہ حسنین دا پاواں میں مدینے وچ رہن والیا تیرے روزے تے آواں میں مدینے
وچ رہن والے اللہ تبارک و تعالی دی حمد و ثنا تو بعد آقا تاجدار مدنی تاجدار جان کائنات بلکہ جان جہان کائنات فخر بنی آدم سرور انبیاء شب اسرا کے دولہا احمد مجتبی جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دے دربار گہربار اندر ہدیتاً عقیدانہ معدبانہ درود و سلام دا نظرانہ پیش کرنے تو بعد میرے نہایت واجب الاحترام تمام حاضرین و سامعین و سامعات السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ قرآن مجید فرقان حمید اللہ وحدہ لا شریک دا فرمانے علی شان سورہ زمر جس دی آیت مقدسہ پڑھن دا شرف حاصل کیتا۔ تو دوستو آج دا میرا موضوع خلیفہ بلا فصل جناب امیر المومنین حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ۔ آپ او ہستی نے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ کہ جنہ دے بارے اللہ دے نبی مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ابو بکر او ذات افضل الخلق بعد الرسل، فرمایا کائنات وچ جو کچھ بھی اللہ دی مخلوق ہے 18,000 مخلوق ہے، 18,000 مخلوق وچوں فرمایا اللہ پاک نے انسان نو اشرف المخلوقات بنایا، انسان نو، اور انساناں دے وچ فرمایا اے او ذات ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دیئے کہ افضل الخلق، فرمایا ساری تخلیق انسان وچوں سب تو زیادہ افضل ترین ذات ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ۔ کس حد تک فرمایا افضل الخلق بعد الرسل، یعنی رسولاں دی ذات تو علاوہ نبی پیغمبر رسول انہاں دی ذات تو تھلے اور پوری مخلوق دی ذات تو اعلیٰ جڑی ذات ہے افضل ہے، فرمایا او ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ، یعنی نبیاں رسولاں تو بعد جڑی ذات ہے نا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی۔ اور آپ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ کپڑے دا کاروبار کر دے سن، کپڑے دا کاروبار مکہ وچوں ملک شام دا ارادہ فرمایا، ملک شام جان لگے۔ جدوں ملک شام پہنچے تے آپ نے خواب ویکھیا، جڑا خواب ویکھیا اوتھے ایک راہب اگے بیان کیتا، راہب نو دسیا اہل کتاب نو جڑا تعبیر دسدا سی، انہیں پوچھا کہ تو آیا کتھوں ہے؟ ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا کہ میں مکہ وچوں آیا ہوں۔ فرمایا جتھے 2 پہاڑ نے، 2 پہاڑاں دے درمیان مکہ دی بستی ہے، تو اوتھوں آیا ہے۔ فرمایا ٹھیک ہے، کس قبیلے نال تعلق رکھنا ہے؟ قبیلہ قریش نال تعلق رکھنا وا۔ تے جدوں خواب بیان کیتا نا تے خواب بیان کرن تو بعد اس راہب نے دسیا کہ تو مکہ وچوں آیا میں، تیری حیاتی دے اندر مکہ پاک دے اندر، راہب نے دسیا کہ تیری حیاتی دے اندر ایک آخر الزمان نبی آئے گا، جدوں او نبوت دا اعلان کرے گا تے تو او دا وزیر ہوئے گا، ابو بکر صدیق تو او دا وزیر ہوئے گا، اور جدوں ظاہری دنیا تو آخر الزمان نبی پردہ فرما جان گے تے اس تو بعد خلافت اللہ تینوں عطا فرمائے گا۔ آپ نے اس چیز نو راز رکھیا کہ خواب تے میں ویکھیا ہے، خواب کی ویکھیا ہے کہ آسمانہ دا جڑا سورج ہے، آسمانہ دا سورج اے میری گود وچ آیا ہے۔ فرمایا کہ ہر طرف گمراہی دلالت اندھیرا ہوئے گا، جدو محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم مکہ پاک دے اندر نور بن کے رونما ہوں گے،
لوگاں نو ہدایت دی طرف رستہ دین گے، دکھاؤن گے، اپنی رسالت دا اعلان کرن گے۔ تے فرمایا جڑا تیری جھولی وچ او سورج آیا ہے نا، ایک دن ایسا ہوئے گا کہ او مکہ پاک تے جدوں انہاں دی ولادت ہوے گی نا، تے جڑا او سراج منیر ایسا سورج ہے جدے نال ساری کائنات جگمگا اٹھے گی۔ فرمایا تو تیری ہی او ذات ہے جدوں مکہ وچوں ہجرت کر کے مدینے آویں گا، اس وقت محمد مصطفیٰ دی ذات تیرے نال ہوے گی۔ اور اے جڑا تو سورج ویکھیا نا اپنی جھولی وچ، فرمایا اے تے آسماناں دا سورج تو ویکھیا ہے نا، تے جڑا سراج منیر دا جڑا او سورج ہے نا نبوت دا چن، فرمایا او غار دے اندر تیری جھولی وچ اپنا سر رکھے گا، اور جتھے ساری کائنات دا محبوب، رب دا محبوب، جگ دا محبوب اللہ تبارک و تعالی تیری جھولی وچ امانت دے طور تے تینوں عطا فرما دے گا۔ حضرت ابوبکر صدیق کپڑے دے کاروبار دے لحاظ نال گئے، خواب ویکھیا، خواب دی تعبیر سنی تے کسے اگے بیان نہیں کیتی، اینوں راز ہی رکھیا کہ جدوں وقت آئے گا پھر کھولاں گا، پھر کسے اگے بیان کراں گا۔ تو حضرت جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم جس وقت آپ نے مکہ پاک دے اندر آپ نے نبوت دا اعلان فرمایا وے، نبوت دے اعلان تو بعد جدو محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم نو جھٹلایا گیا، کفار نے جھٹلایا تے قریشیاں نے کیا نانا اے کیویں نبی ہو سکدا وے، اے دے تے سر تے باپ دا سایہ بھی نہیں ہے، اے دی تے ماں بھی نہیں ہے، اے دے گھر کیویں نبوت اتر سکدی ہے، اے دے تے کتاب کیویں آ سکدی ہے، نانا اسی نہیں من دے۔ فرمایا جدو کسے نے بھی نہیں منیا، حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ آپ جدو ملک شام تو واپس آئے نے، آپ نے جدو سنیا کہ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم نے نبوت دا اعلان کیتا وے، لگدا ہے او وقت آ گیا وے، جڑا خواب میں ویکھیا سی او خواب سچ ہون والا وے۔ حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ وچ آئے نے، دوسریاں نے تے آپ دے معجزات ویکھے نے، آپ دے نبی دے معجزے ویکھ کے پھر کلمہ پڑھیا وے۔ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ نے آپ نو پہلے ہی تسلیم کر لیا سی، ہاں محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دا چہرہ جڑا وے، فرمایا اے کسے جھوٹے دا چہرہ نہیں ہو سکدا، جیڑا بھی ویکھدا وے کلمہ پڑھ کے مسلمان ہو جاندا وے۔ لیکن میں اپنے دل نو مطمئن کرن واسطے محمد عربی دے قریب جاواں گا، قریب جا کے نیڑے ہو کے پوچھاں گا اے محمد مصطفیٰ تسی تے نبی ہون دا اعلان کیتا وے، کیا تواڈے کول کوئی دلیل ہے کہ نہیں ہے؟ کسے دے سامنے ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ نے دلیل نہیں پوچھی، صرف محمد مصطفیٰ دے کن مبارک دے نیڑے ہو کے جدوں دلیل پوچھئے تے تیرے تے میرے مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم مسکرا پے، فرمایا اے ابوبکر صدیق کیا تیرے واسطے او خواب کافی نہیں جڑا خواب تو ملک شام وچ ویکھیا سی تے راہب کولوں جا کے او دی تعبیر پوچھی سی، تیرے واسطے او خواب کافی نہیں جس وقت اے خواب دی گل محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم نے بیان فرمائیے، حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ آپ نے اپنے دل وچ سوچیا وے میں تے خواب جڑا وے کسے دوسرے اگے بیان بھی نہیں کیتا، اپنے گھر والیاں نو بھی نہیں دسیا، صرف اس راہب نو پتا وے جڑا
شام وچ رہندا سی، اے تے میں مکہ پاک وچ آیا واں، لیکن محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم آپ نو کیویں پتہ چلیا وے کہ اے خواب میں شام وچ ویکھیا سی؟ جدوں اللہ دے نبی نے اے خبر ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نو دتی وے، اس تو بعد حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ جلدی جلدی اگے ودے نے، جا کے محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی پیشانی مبارک تو بوسہ دیتا وے، بوسہ دے کے پڑھ دے نے اشہد اللہ الہ الا اللہ، فرمایا میں گواہی دینا وا اللہ تعالیٰ دی ذات واحد ہے، او دے رسول تسی بن کے آئے ہو، جو تساں فرمایا وے سچ فرمایا وے، واقعی میں نو خواب آیا سی تے محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم نے اس خواب نو جدو بیان فرمایا وے، حضرت ابو بکر صدیق نے نبی دا متھا چم کے کلمہ پڑھ کے ایمان دی دولت نصیب فرما لئیے۔ تو حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آپ اس وقت کلمہ پڑھیا، مسلمان ہوئے، مسلمان ہون تو بعد مال زر دولت جو کچھ بھی سی سارا نبی مصطفیٰ دے قدمہ تے نچھاور کر دیتا، قدمہ تے نچھاور کر دیتا۔ کتنے تعداد دے اندر درہم تے دینار، ہزاراں دی تعداد اندر اور اونٹ نبی دی بارگاہ وچ جدو کلمہ پڑھیا تے حضور دی بارگاہ وچ پیش کر دیتا۔ تو حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے اپنا سب کچھ قربان کیتا، چہرہ مصطفیٰ وے کہ جدو قربان کیتا وے، اللہ دے نبی مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کائنات دے اندر ہر چیز تو عرفہ اور اعلیٰ، فرمایا جدی ذات ابو بکر صدیق دی ذات افضل الخلق بعد الرسل، فرمایا میرے تے جتنے بھی احسان کی جنہ نے بھی اپنا مال قربان کیتا وے، اپنیاں جانا قربان کیتیاں نے، فرمایا میں محمد ساریاں دا بدلہ دے چلے آواں، لیکن ابو بکر صدیق دی ذات ہووے جدا میں دنیا تے احسان نہیں دے سکتا۔ اللہ دے نبی نے فرمایا کل قیامت والے دن رب دی بارگاہ وچ اس ابو بکر صدیق دے سامنے فرمایا میں رب کولوں لے کے دیواں گا ساری کائنات محمد دے احسان نے، لیکن کائنات دے اندر فرمایا جتنا نفع جتنا مال ابو بکر صدیق نے محمد نو عطا فرمایا وے، فرمایا میں زندگی دے اندر ابو بکر صدیق نو دنیا تے دا صلہ نہیں دے سکتا، بلکہ کل قیامت والے دن رب کولوں لے کے دیواں گا۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ سب کچھ قربان کر کے چہرہ مصطفیٰ ویکھ کے ٹک ٹکی لگا کے فرمایا ہن تے مال بھی چنگا نہیں لگدا، اولاد بھی چنگی نہیں لگدی، دنیا کائنات دی کوئی شے بھی چنگی نہیں لگدی، جدوں دا رخ یار ویکھیا وے، جدوں دا مصطفیٰ دا چہرہ ویکھیا وے، فرمایا کیا پیش کروں تجھ کو، کیا چیز ہماری ہے، کیا پیش کروں تجھ کو، کیا چیز ہماری ہے، یہ دل بھی تمہارا ہے، یہ جان بھی تمہاری ہے۔
حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ آپ نے رخ یار وے کہ سب کچھ قربان کیتا وے، اس حد تک قربان کیتا وے۔ آپ دے بیٹے حضرت عبد الرحمن بن ابو بکر فرماندے نے، آپ راوی نے عرض کردے نے جدو نبی مصطفیٰ دی بارگاہ وچ کلمہ پڑھ کے مسلمان ہوئے نے، مسلمان ہون تو بعد اپنے والد دی بارگاہ وچ آئے نے، کے عرض کردے نے ابو جان جدو میں بدر وچ گیا سا، میں کافراں دے لشکر نال آیا سا، میں کافراں نال مل کے محمد مصطفیٰ نال جنگ کرن واسطے آیا سا، جدو میں ہاتھ وچ تلوار پکڑی سی، میری تلوار دی زد تھلے اے ابا جان تسی 3 واری آئے سو، لیکن میں تانوں باپ سمجھ کے چھڑ دیتا وے۔ لیکن جدو ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ آپ دا جواب سنو، فرمایا تو تے کافراں نال مل کے آیا سے تے باپ نو چھڑ دیتا سی، تو کافراں نال کی وفا کیتی ہے؟ فرمایا جدو میں محمد دا کلمہ پڑھ لیا وے، فرمایا جدو میں تیرے سامنے آیا سا، اگر ایک وار بھی تو میری تلوار دی زد تھلے آ جاندا تے میں تینوں 2 ٹکڑے کر کے رکھ دینا سی، اس واسطے کہ میں تینوں اپنا بیٹا نہیں رکھنا، میں اپنا بیٹا نہیں یاد کرنا، باپ دی شفقت دی اکھ نال نہیں ویکھنا، بلکہ ویکھنا اے سی اے میرے محمد دے دشمناں نال مل کے آیا وے۔ فرمایا اگر ایک بار بھی تلوار دی زد تھلے آ جاندا تے میں تینوں 2 ٹکڑے کر کے رکھ دینا سی۔ اے آپ دی محبت سی اپنے محبوب نال، محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نال۔ فرمایا بیٹا تو تے مینوں بڑے روب نال دس رہا نا کہ حضور ابو جان تسی 3 دفعہ میری تلوار تھلے آئے ہو، میرے وار تھلے آئے ہو تے میں تانوں چھڑ دیتا ہے باپ سمجھ کے۔ فرمایا تو تے کافراں نال آیا سے نا، لیکن محمد دی محبت دا عالم تو نہیں جان سکدا۔ فرمایا اگر تو میرے وار تھلے ایک واری بھی آ جاندا نا تے تینوں بیٹا سمجھ کے معاف نہیں سی کرنا، گستاخ رسول سمجھ کے تیرے 2 ٹکڑے کر دینے سن۔ تے بعد فرمایا کہ اے اس واسطے کیونکہ میرے محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم آپ دی حدیث مبارکہ پڑھی۔ فرمایا لا یؤمن احدکم، اے عبد الرحمن میرے بیٹے تو اے حدیث نبی دی نہیں سنی کہ تہاڈا اونی دیر تک ایمان بھی مکمل نہیں ہو سکدا۔ لا یؤمن احدکم من والدہ و ولدہ والناس اجمعین، فرمایا اونی دیر تک تسی ایمان والے نہیں ہو سکتے، تہاڈا ایمان مکمل نہیں ہو سکتا جتنی دیر تک فرمایا احبا من والدہ کہ تسی محبوب نال محبت نہ کرو اپنے والدین تو ود کے، و ولدہ اپنی اولاد تو ود کے، والناس اجمعین تمام کائنات دے انساناں تو ود کے، ہر چیز تو ود کے، جنی دیر تک محمد نال محبت نہ کر لو اونی دیر تک تہاڈا ایمان ہی مکمل نہیں ہو سکتا۔ تے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ او ہستی نے کہ جنہ دے بارے رسول اللہ صلی اللہ علیہ وسلم آپ نے فرمایا ابو بکر صدیق دنیا وچ بھی میرا یار ہے، قبر وچ بھی میرا یار ہے، پرصراط بھی میرا یار ہے، حشر وچ بھی میرا یار ہے، اور کل قیامت والے دن فرمایا جدو جنت وچ جاواں گے تے اودوں بھی ابو بکر صدیق میرے سجے پاسے ہون گے، حضرت عمر فاروق میرے کھبے پاسے ہون گے۔ تو حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آپ دی بیٹی حضرت اماں عائشہ صدیقہ سلام اللہ علیہا ایک دفعہ حضور صلی اللہ علیہ وسلم دا سر مبارک اپنی گود وچ رکھیا، گود وچ رکھ کے رات دی چاننی رات آسمانہ والے ویکھیا تے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی تصور دے اندر نبی دی بارگاہ وچ سوال کیتا کہ یا رسول اللہ دسو آسمانہ دے تاریاں جتنیاں کسی دیاں نیکیاں ہیں؟ اللہ دے نبی مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ اتنیاں نیکیاں تے میرے عمر دیاں نے۔ قال نعم عمرو، فرمایا انیاں نیکیاں میرے عمر دیاں نے۔ حضرت اما عائشہ صدیقہ دل وچ سوچ رہی سن کہ آسمانہ دے ستارے تے گنے نہیں جا سکتے تے انیاں نیکیاں تے پھر میرے باپ ابو بکر صدیق دیاں ہون گیاں۔ میرا دل سے کہ حضور صلی اللہ علیہ وسلم میرے باپ دا نام لیندے ابو بکر صدیق دا، تے انہوں نے نام حضرت عمر فاروق دا لیا ہے۔
اس وقت آپ عرض کر دیا نے حضور جی انیاں نیکیاں عمر دیا نے تو پھر میرے باپ دیاں نیکیاں کتھے گئیاں، میرے باپ دیاں نیکیاں کتھے گئیاں؟ تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ اے عائشہ عمر دیاں ساری زندگی دیاں ساری عمر دیاں نیکیاں ایک پلڑے وچ رکھ دتیاں جان تے اے جڑا یار غار ہے نا ابو بکر صدیق اے دی ایک غار والی نیکی فرمایا عمر دی ساری زندگی دیاں نیکیاں تے بھاری ہے۔ فرمایا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آپ دی اے بھی نیکی ہے کہ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے اسلام قبول کیتا، یعنی عمر فاروق عرض کردے سن کہ جڑا میں اسلام قبول کیتا ہے نا تے مینوں اللہ پاک نے ایمان دی دولت عطا فرمائی ہے، اے بھی عمر حضرت ابو بکر صدیق دا احسان ہے کہ انہوں نے مینوں بلایا، سی پہلے بھی یار ساں جدوں کلمہ نہیں سی پڑھیا تجارت دا کاروبار کردے ساں شام جاندے ساں ادوں بھی مینوں ابو بکر صدیق دا یارانہ جڑا سی پسند سی، لیکن بعد جدوں مسلمان ہوئے تے سب تو پہلا مینوں ابو بکر صدیق نے دعوت دیتی کہ اے سچے محمد مصطفیٰ نے جنہاں نے مکہ وچ آ کے نبوت دا اعلان کیتا وے تے تم ہی کلمہ پڑھ کے مسلمان ہو جا۔ حضرت عمر فاروق فرماؤندے نے کہ میرا اسلام قبول کرنا بھی جڑا ہے نا اے بھی ابو بکر صدیق دی ایک نیکیاں وچوں نیکی ہے۔ اور حضرت اما عائشہ صدیقہ آپ خوش ہو گئیاں مسکرا پئیاں کہ واہ کیا بات ہے، میرے باپ دی ایک نیکی غار والی تے عمر فاروق دی ساری زندگی دیاں نیکیاں تو اے بھاری ہو گئی۔ تو اس واسطے حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ ساری زندگی ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دے نال دل وچ تمنا کردے سن تے آرزو کردے سن اے ابو بکر صدیق میری ساری زندگی دیاں نیکیاں تو لے لے، میری سب کچھ عبادت ریاضت تو لے لے، لیکن غار والی نیکی مینوں دے دے، غار وچ جڑی نیکی کیتی سی مینوں دے دے۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے بڑا پیارا جواب دیتا، فرمایا اے عمر میں ساری زندگی نبی نال وفا کیتی ہے، میں عبادت کیتی ہے، میں ریاضت کیتی ہے، حج تے عمرہ بھی کیتے نے۔ فرمایا مینوں اپنیاں عبادتاں تے مان نہیں ہے، اپنیاں ریاضتاں تے مان نہیں ہے، میں مال دولت خرچ کیتا وے کسے چیز تے مان نہیں ہے، میں تے اپنی بخشش کا ایک ہی سامان سمجھنا وا جدو میں مغار دے اندر رب دی بارگاہ دے اندر رب دا شکر ادا کر رہا سا کہ اے مالک مولا مکہ والیاں دیاں امانتاں کافراں دیاں امانتاں تے علی نو عطا فرمائیاں نے۔ واہ ابو بکر صدیق تو اپنے مقدران تے ناز کر، اللہ تبارک و تعالی نے جگ دا محبوب تے رب دا محبوب جڑا وے ساری کائنات دا محبوب اے ابو بکر صدیق تیری جھولی وچ رکھ چھڑیا وے۔ تو اس واسطے فرمایا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ آپ نے اپنے نبی نال وفا کیتی ہے۔ فرمایا ابو بکر صدیق دا نام عبداللہ وے، لیکن عبداللہ نام گھٹ بولیا جاندا وے، مشہور ابو بکر صدیق ہے۔ صدیق اس واسطے بولیا جاندا وے جدوں اللہ دے نبی معراج تے گئے نے، معراج تو واپس آئے نے، اللہ دے محبوب نے فرمایا یا باری تعالیٰ جدو میں دنیا تے جا کے دساں گا میں رب نال ملاقات کر کے آیا ماں لوگ میری گل نہیں منن گے۔ اللہ تبارک و تعالیٰ نے فرمایا والذی جا اب الصدق وصدق به اولئک هم المتقون۔
فرمایا اے میرے محبوب ذرا سچ لے کے چلا جا، میرے نال ملاقات کر کے زمین تے چلا جا، اگر تو میرا سچا نبی ہے سچ لے کے جان والا وے، تیرے جان تو پہلا میں صدیق دے دل وچ صداقت نو بٹھا دیتا وے، سب تو پہلا تیری تصدیق کرنے والا جڑا وے فرمایا ابو بکر صدیق ہوئے گا۔ حضرت محمد مصطفیٰ جدو معراج کر کے آئے نے، ابو جہل جیسیاں نے سنیا، او جلدی جلدی ابو بکر صدیق کو گئے نے، جا کے کہنے لگے ویکھ لے پہلا تا نبوت دے دعوے کردا سی، رسالت دے دعوے کردا سی، ہن کہندا میں اپنے رب نو مل کے آیا واں، میں اپنے رب نال ملاقات کر کے آیا واں۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے فرمایا اگر کوئی کائنات دے اندر ہور اے گل کردا اے منن وچ نہیں آندی، لیکن تساں محمد دی گل کیتی ہے کہ محمد عرشاں تے گئے نے، اپنے رب نال ملاقات کر کے آئے نے، تسی تے نہیں من دے کہ محمد عرشاں تے گئے نے، اگر میرا محمد اعلان کر دے وے عرش فرش تے آ کے محمد نو آ کے مل رہا وے، یعنی فرش زمین تے آ گیا وے، آسمانہ تے رب دا جڑا عرش وے اے بھی زمین تے آ گیا وے، محمد نو سلام کرنے آیا وے، میں صدیق اس گل دی بھی تصدیق کراں گا، تسی تے اے نہیں من دے محمد عرشاں تے گئے نے، میں تے اے بھی منن نو تیار واں کہ عرش بھی محمد دے قدماں وچ آ کے سلام کر داوے۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آپ نے فرمایا تسی اس گل نو نہیں تسلیم کر دے کہ اللہ دے نبی عرشاں تے کیویں گئے، اگر محبوب اے فرما دینا کہ عرش سات آسمان تے اتے عرش سب کچھ میرے کول آیا سی تے میں محمد مصطفیٰ دی اس گل نو بھی تسلیم کراں گا، کیوں کہ ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آپ نے فرمایا محمد دی ذات او ذات ہے جن نے سانو دسیا قل هو اللہ احد کہ اللہ تعالیٰ ایک وے، اللہ تعالیٰ ایک وے، تے جدوں اساں خالق نو ویکھیا نہیں، مالک نو ویکھیا نہیں، خدا نو ویکھیا نہیں، بغیر ویکھیاں ان ڈٹھیاں رب نو ایک مان لیا ہے، تے کیدی وجہ تو منیا جدوں محمد مصطفیٰ نے پکاریا، تے فرمایا جدوں اساں بغیر ویکھیں رب نو ایک مان لیا ہے تے پھر محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم جو بھی فرماؤن گے حق فرماؤن گے سچ فرماؤن گے۔ ایک مرتبہ حضرت ابو بکر صدیق آپ دی بارگاہ دے اندر اللہ دے نبی مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی بارگاہ وچ بیٹھے سن، آپ نے بلایا ابو بکر ادھر آؤ، جی یا رسول اللہ اے انگوٹھی پکڑو تے اے دے تے لکھوا کے لیاؤ لا الہ الا اللہ۔ جدوں اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم کدھر خط بھیج دے سن، کوئی لشکر بھیج دے سن، کوئی لکھ کے تے او دے اوتے پھر اس انگوٹھی دا جڑا سی نا او سٹیمپ جڑی ہے مور لگاوندے سن، لا الہ الا اللہ لکھوا کے لیاؤ نقاش کولو۔ حضرت ابو بکر صدیق نے انگوٹھی پکڑی، محمد مصطفیٰ دی بارگاہ وچوں لے کے چل پے، جدوں چل دے گئے جا کے نقاش نو کہا کہ تے لکھو لا الہ الا اللہ، تے پھر آسمانہ والے دیکھیا تے دل اور حضرت ابو بکر صدیق دی غیرت نے گوارا نہ کیتا کہ اللہ دا نام ہوئے تے رب دے رسول دا نام نہ ہوئے۔ نقاش نو کہن لگے ایتھے لکھو لا الہ الا اللہ محمد الرسول اللہ، اللہ دا نام اللہ دے نبی نے فرمایا لکھوا کے لیاؤ۔ حضرت ابو بکر صدیق آپ نے زیادتی کی تھی، فرمایا کہ ایتھے محمد دا بھی نال نام لکھ دے، تو حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نے جدو نام لکھیا نا تے لکھوا کے لا الہ الا اللہ محمد رسول اللہ حضور دی بارگاہ وچ پیش کیتی انگوٹھی۔ اللہ دے محبوب مسکرا پے، فرمایا ابو بکر اے زیادتی کیسی، اے کی کیتا ہے؟ ابو بکر صدیق عرض کر دے یا رسول اللہ میری غیرت نے گوارا نہیں کیتا کہ جتھے اللہ دا نام ہوئے اتھے محمد دا نام نہ ہو۔ فرمایا او تے ٹھیک ہے تے اے جڑا نال ابو بکر صدیق لکھیا ہے اے اس وقت بڑے تعجب وچ پے گئے، یا رسول اللہ ابو قحافہ دے بیٹے دی اے مجال کہ جتھے محمد مصطفیٰ دا نام آوے بھلا اپنا نام اتھے میں کیویں لکھوا سکدا ساں؟ یا رسول اللہ ایسی جسارت میں نہیں کر سکدا، میں نہیں کر سکدا،
اللہ دے محبوب نے فرمایا ویخ اس نو پڑھ. وہ جدو ویکھیا تے لکھیا لا الہ الا اللہ، تھلے لکھیا محمد الرسول اللہ، تھلے لکھیا ابو بکر صدیق. آپ حیران رہ گئے. تھوڑی دیر تو بعد اللہ تبارک و تعالیٰ نے جبریل نے حکم دیتا جبریل جلدی جا محبوب دی بارگاہ وچ اور میرے محبوب نو دس دے کہ جی اگر ابو بکر صدیق دی غیرت نے گوارا نہیں نہ کیتا کہ میں رب دے رسول نو وقت کراں تے فرمایا جدوں اللہ تبارک و تعالیٰ نے ویکھیا نا ابو بکر صدیق دی اس ادا نو تے فرمایا اے تے نقاش نے لکھیا سی نا لا الہ الا اللہ محمد رسول اللہ، تے ابو بکر صدیق دا نام تے جبریل نے خود لکھیا ہے اس انگوٹھی تے. رب نے فرمایا جدوں ابو بکر صدیق دی یہ محبت ہے کہ رب دے رسول نو جدا نہیں کرنا چاہتا تے فرمایا اے محمد مصطفیٰ دا جڑا دنیا تے یار ہے ایسا یار ہے جے دے بارے اللہ دے محبوب نے فرمایا دنیا تے میرا سایہ نہیں ہے، دنیا تے میرا سایہ نہیں ہے، اگر میری حیاتی دی اندر میرا سایہ بن کے رہنے تے او ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ، یعنی ایسا سایہ بن کے رہنے. فرمایا میں محمد دا سایہ نہیں ہے لیکن میرے سایہ دی مثل اگر تسی دنیا تے میں اعلان کرنا وا کسی نے ویکھنا تے ابو بکر صدیق نو ویکھ لو. تو فرمایا اللہ تبارک و تعالیٰ نے کہ میری غیرت نے گوارا نہیں کیتا کہ جدوں ابو بکر صدیق نے تہاڈا نام اتے لکھیا ہے میرے نام دے نال تے میں میری ربوبیت نے ناز کیتا وے اور فرمایا کہ یہ میرا یار ہے محمد مصطفیٰ تے یار دا یار بھی تے یار ہی ہوندا ہے نا. فرمایا جدو اس یار نے گوارا نہیں کیتا رب دے رسول دے نام نو جدا کرن واسطے تے اسی ابو بکر صدیق دا نام کیویں محمد مصطفیٰ تو جدا کر سکنے ہاں. پھر اس انگوٹھی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی جڑی سی نا جدے اتے مہر سی مہرے آپ جدو لگاوندے سن تے فرمایا پھر او نام نہیں مٹایا گیا. حضرت محمد مصطفیٰ جدو مہر لگاوندے سن لا الہ الا اللہ محمد الرسول اللہ اور ابو بکر صدیق دی مہر لگدی سی، یعنی آپ دا نام جڑا سی وہ بھی نال رہا. تو ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آپ دا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم بہت پیار سی، بہت زیادہ پیار سی، اینی محبت سی کہ جس وقت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آپ دا وصال مبارک ہویا نا وصال تے جس کمرے دے وچ آپ دی چار پائی سی نا اس چار پائی دی جڑی چھت سی نا کھجوراں دے پتیاں دی او اتوں سڑ گئی سی. جدوں آپ دا وصال مبارک ہویا تے ابو بکر حضرت عمر فاروق گھر وچ آئے، انہوں نے پوچھیا بچیاں نو کہ اے تواڈے گھر وچ اگ کدوں لگی سی؟ مینوں تے پتہ ہی نہیں، میرا یار سی ابو بکر انہیں بھی نہیں دسیا. تے بچے دسدے نے کہ اے چاچو جان اے اگ نہیں لگی جدوں دا محمد مصطفیٰ دنیا تو گئے نے نا اسی ہوکیاں دی آواز سندے ساں اپنے بابل دے کمرے دے وچوں، ابو بکر صدیق دے کمرے دے وچوں ہوکیاں دی آواز ہوندی سی. تے جدوں محمد مصطفیٰ دے ہجر وچ ہوکے لے کے اتا منہ کر کے جدوں ساہ لیندے سن ابو بکر صدیق ساڈے باپ اس وقت اے چھت جڑی ہے انہاں ہوکیاں دی وجہ تو سڑ گئی. تے فرمایا 100 سال تک یعنی 1 صدی تک محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی جدائی دا جڑا صدمہ سی نا اے صحابہ کولوں ختم نہیں سی ہویا. یعنی 100 سال تک محمد مصطفیٰ دی جدائی وچ امت جڑی سی نبی دے صحابہ جڑے سن روندے رہے لیکن محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم آپ دی ناموس اور آپ دی ناموس واسطے جڑا کام حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے کیتا. جدو اللہ دے محبوب ظاہری دنیا تو پردہ فرما گئے اس تو بعد کچھ لوگ مدینہ پاک دے کچھ مکہ پاک دے مرتد ہو گئے. انہوں نے کہا اسی زکوٰۃ نہیں دیواں گے، اسی نمازاں نہیں پڑھاں گے، اسی عبادت ریاضت نہیں کراں گے. او محمد مصطفیٰ جدی اگے نعوذ باللہ اولاد بھی کوئی نہیں تے اسی او دے پیچھے پیروی کر کے تے ہن تے او دنیا تو ٹر گئے نے اسی ہن نہیں زکوٰۃ دیواں گے. لیکن ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آپ نے اعلان فرما دیتا، فرمایا جڑا جتی دا تسمہ اے دے برابر بھی اپنے مال دی زکوٰۃ دیندا سی نا نبی دے دور دے اندر، اگر کوئی تسمہ بھی حق تلفی کرے گا زکوٰۃ نہیں دے گا تے ابو بکر اعلان کرے گا، مہاجرین انصار سارے مل کے او دے نال جنگ کرن گے جنی دیر تک او اس چیز دا اقرار نہ کر لوے کہ میں محمد مصطفیٰ دے
بالکل اقوال افعال دے مطابق زکات بھی دیواں گا، ایمان بھی لے کے آواں گا۔ اور حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آپ دے زمانہ مبارک دے اندر اتنیاں جنگاں ہوئیاں، سارے روم نو، مصر نو، کتنی جگہ تے آپ نے فتح حاصل کی تھی۔ حضرت خالد بن ولید نو بھیجیا، اے جڑے مرتد ہوئے سن اے پھر خوف زدہ ہو گئی۔ انہوں نے کہا کہ اے ابو بکر صدیق جڑے نے اے تے اپنے خلیفہ محمد مصطفیٰ ایسے بنا کے گئے نے کہ جڑے ایک قدم بھی جڑا ہے نا ڈگمگائے نہیں۔ دکھ محمد مصطفیٰ دی جدائی دا ہے، لیکن صحابہ نے عرض کیتے کہ اسی محمد مصطفیٰ دی جدائی وچ پیچھے نہیں ہٹاں گے۔ محمد مصطفیٰ دی جدائی وچ اسی یا ایھا الذین آمنوا ادخلوا فی السلم کافہ، اسلام تے پورے انج اتراں گے کہ کفار نو بھی پتہ چل جائے گا کہ محمد مصطفیٰ دے جدائی تو بعد، محمد مصطفیٰ دے جان تو بعد انہاں دے جڑے غلام نے او غلامی دا حق ادا کر رہے نے۔ فرمایا اسی طرح جویں نبی دے زمانہ مبارک وچ جنگاں ہوندیاں سن، مسلماناں نو فتح ہوندی سی، اسی طریقے نال فتح حاصل کیتی ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے۔ اور آپ نے فرمایا اگر کوئی جتی دے تسمے دے برابر بھی زکات نہیں دے گا نا تے ابو بکر صدیق او دے نال جنگ کرے گا۔ اعلان جنگ دا جدو اعلان فرمایا اور کتنی جگہ وچ جا کے جنگاں کیتیاں بھی، اوتھے فتح حاصل کیتی۔ جدو روم وچ گئے فتح حاصل کیتی تے اس وقت جتنا بھی سی نا اسلام او پھیل گیا، انہاں دا جڑا روب سی دبدبا کفار تے طاری ہو گیا۔ انہوں نے کہا کہ اے جڑے غلام نے نا بہتر ہے کہ ان شیروں کو سکھا دے رمیاہو، باقی نہ رہے شیر کی شیری کا فسانہ۔ فرمایا او محمد عربی تے خدا دے شیر گئے سن، لیکن انہاں دی تربیت انج دی کر کے گئے نے کہ جنہاں نے محمد مصطفیٰ دی سیرت نو انج اپنے اندر ڈھالیا ہے، قرآن دی تعلیم، حدیث دی تعلیم۔ فرمایا جڑا قرآن اسی دو گتیاں دے درمیان پڑھنے ہیں نا، اے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آپ دے دور خلافت دے اندر آیا۔ جدوں جنگ یرموک جنگ ہوئی نا تے 700 حفاظ حافظ قرآن جڑے سن شہید ہو گئے۔ 700 حفاظ جدوں شہید ہوئے اس وقت ابو بکر صدیق دی بارگاہ وچ حضرت عمر فاروق آئے، انہوں نے آ کے عرض کیتا کہ اے امیر المومنین، اسی طرح اگر حافظ شہید ہوندے رہے تے قرآن جڑا وے ہڈیاں تے پتیاں تے درختاں تے کتے کتے لکھیا اسی کیویں اکٹھا کراں گے؟ اے تے ہن انہاں عاشقاں دے سینیاں وچ تے جے اگر اسی طرح جنگاں وچ حافظ شہید ہو گئے تے قرآن کیویں اکٹھا ہوے گا؟ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی بارگاہ وچ عمر فاروق نے جدو مشورہ دیتا تو حضرت زید بن ثابت حضور دے صحابی نے، اور او صحابی نے زید بن ثابت جنہ دی ڈیوٹی ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے لگائی کہ تسی قرآن نو اکٹھا کرو۔ حضرت زید بن ثابت او صحابی نے جنہ نے اج دنیا تے حافظ نال دور کردا ہے، سپارہ سناوندے نے۔ فرمایا زید بن ثابت او صحابی نے جنہ نے جبریل نال دور کیتا ہے۔ جبریل نال جدوں حضور صلی اللہ علیہ وسلم آخری لمحات آخری رمضان آیا نا تے 2 دفعہ قرآن پاک مکمل کیتا اللہ دے نبی نے۔ ایک دفعہ جبریل نال، اللہ دے محبوب ہر سال رمضان دے اندر جبریل نال دور کردے سن، یعنی کتنا مقام اللہ دے محبوب دا ہے۔ پورا قرآن رب نے بھیجیا لوہے محفوظ تے، لوہے محفوظ تو جبریل لے کے محمد دی بارگاہ وچ آئے۔ جدو قرآن مکمل ہویا پھر رمضان وچ اللہ دے محبوب جبریل نال دور کردے سن، اور جبریل خدا دا ایک نورانی فرشتہ ہے، بندہ ویکھ نہیں سکدا، لیکن فرمایا زید بن ثابت جڑے نے انہاں دی اتنی منزل اور اتنا قرآن انہاں نو یاد سی کہ انہاں نے جبریل نال دور کیتا۔ جبریل سندے سن، محمد مصطفیٰ پڑھدے سن، اور ادھروں حضرت زید بن ثابت سندے سن، ادھروں حضرت زید بن ثابت پڑھدے سن، اللہ دے محبوب سندے سن، اور خدا دا جبریل سندا سن۔ یعنی اتنی پختہ منزل سی حضرت زید بن ثابت دی۔ انہاں دی بارگاہ وچ پھر انہاں نے کہا کہ تسی سارا قرآن اکٹھا کرو۔ 2 گتیاں دے درمیان جڑا سانو قرآن ملدا ہے نا، اج تے ساڈے کول فرصت نہیں ہے۔ اس وقت لوگ 2 مہینے دا سفر کر کے قرآن پاک دی ایک آیت نو اکٹھیاں کردے سن، سنن واسطے جاندے سن۔ اج قرآن گتیاں وچ پے نے، باریاں وچ پے نے، الماریاں دی زینت بنے پے نے، لیکن ساڈے کول فرصت نہیں۔ دنیا دی غفلت وچ اسی اتنے اوجھل ہوئے ہاں کہ کسی نو پوچھ لیجئے تو کہندے نے جی چھوٹے ہوندے پڑھیا سی، یا اس تو بعد حالے تک پڑھے ہی نہیں، یا رمضان وچ پڑھی دا ہے۔ فرمایا قرآن پاک دنیا تے تسی پڑھو
ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آپ دا ساری امت دے احسان ہے کہ انہوں نے اپنے دور دے اندر قرآن پاک نو اکٹھیاں کیتا دو گتیاں دے درمیان کر کے امت نو عطا فرمایا۔ آج ساڑھے واسطے بڑی مشکل ہونی سی، لیکن اے بھی احسان اللہ پاک نے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آپ دے ہتھوں کروانا سی کہ محمد مصطفیٰ دی ساری امت دے احسان ہے۔ کچھ لوگ بدعت کہندے نے اے عمل جڑا حضور دے دور وچ ہویا، حضور صلی اللہ علیہ وسلم دے دور وچ ہویا او تے ٹھیک ہے، جڑا آپ تو بعد وچ ہویا او بدعت ہے۔ لیکن بدعت دیاں بھی دو قسماں نے، بدعت حسنہ، بدعت سیئہ۔ جیڑا قرآن نبی دے دور وچ اکٹھا نہیں ہویا، ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے اکٹھا کر کے امت نو احسان امت نو عطا فرمایا اے بدعت حسنہ ہے۔ اور کچھ لوگ جڑے بدعت کہندے نے نا، انہاں نو اس چیز تے سوچنا چاہیے ہے کہ ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آپ دی وہ ذات ہے جنہاں نے حضور دے زمانے تو بعد قرآن نو اکٹھا کر کے امت نو تحفہ عطا فرمایا، اور اے بدعت حسنہ ہے۔ اینو بدعت بری کی نہیں کہاں گے کہ اے بری بدعت ہے، بلکہ اچھی بدعت ہے، اور ایسا عمل جڑا کرنا چاہیے ہے۔ فرمایا او علم ينتفع به، ایسا علم جڑا کسی نو عطا کیتا جاوے علم نافع، یعنی قرآن پڑھنا، قرآن پڑھونا، قرآن سیکھنا، اپنی اولاد نو ٹائم دینا، خود قرآن پڑھن واسطے قرآن دا ایک لفظ پڑھ کے، فرمایا قرآن پاک دی ایک آیت پڑھو گے او دا ترجمہ پڑھو، او دی تفسیر پڑھو، پھر کوشش کرو او تے عمل کرنا۔ فرمایا اگر تسی 40 آیتاں دا ترجمہ کر لیندے ہو، انہاں دا مفہوم ذہن وچ بٹھا لیندے ہو، دنیا تو ٹر جاؤ گے نا تے اللہ تبارک و تعالیٰ تانوں علماء دی صف وچ کھڑا کرے گا، یعنی کل قیامت والے دن تسی عالم بن کے اٹھو گے، کیونکہ دنیا تے تسی شوق رکھ دے سو کہ اسی قرآن پڑھیے، قرآن سکھیے۔ فرمایا اس واسطے قرآن دی محبت صحابہ نے دسی سانو، اور صحابہ نے قرآن پڑھ کے دسیا کہ قرآن نو کیویں پڑھنا ہے۔ ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آپ نے اپنی حیاتی مبارکہ دے اندر حضور دی بارگاہ وچ احد پہاڑ تے گئے نا، تے احد پہاڑ جڑا سی نا اے خوشی نال جڑا سی ہل گیا۔ ابو بکر صدیق، حضرت عمر فاروق، حضرت عثمان غنی اور اللہ دے نبی، آپ نے اپنی ایڈی مبارک زمین تے ماری، فرمایا احد رک جا، تینوں پتہ نہیں تیرے تے ایک نبی، ایک صدیق اور 2 شہید نے، یعنی ایک نبی محمد مصطفیٰ، صدیق محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے خلیفہ اول ابو بکر صدیق، اور 2 شہید حضرت عمر فاروق اور حضرت عثمان غنی۔ فرمایا جدو انہاں نو شہادت دی بشارت ملی نا تے بڑا خوش ہوئے کہ اللہ دی بارگاہ وچ شکر ادا کیتا کہ یا باری تعالیٰ تیرا شکر ہے اللہ تبارک و تعالیٰ دی بارگاہ وچ کہ سانو شہادت دی موت نصیب ہوے گی۔ تو فرمایا دوستو ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے نبی دی ناموس تے انج پیرا دیتا، ہر چیز تو ود کے پیرا دیتا۔ آج بھی پر فتن دور دے اندر نبی مصطفیٰ صلی اللہ علیہ وسلم آپ دے خاکے بنائے جا رہے ہیں، اور مسلمانہ دے جذبات نو مجروح کیتا جا رہا ہے۔ اے واقعہ تنوں سب نو پتہ ہونا ہے، شیخ پورہ دے قریبی گاؤں باؤمان دے اندر تاجدار ختم نبوت دا جدو نعرہ لگایا گیا تے قادیانیہ نے فیرنگ کر کے زین نامی اس عاشق رسول نو شہید کر دیتا۔ جڑے بزرگ نے اے تے سوشل میڈیا نہیں ویکھ دے، باقی دوسرے نو پتہ ہے، انہاں نو چل گیا ہوئے گا۔ زین نامی بچہ عاشق رسول انہیں نعرہ لگایا تاجدار ختم نبوت، اے دے وچ کوئی برا عمل نہیں سی ہے، یہ تے ساڈے قرآن دا فیصلہ ہے۔ ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ و خاتم النبیین، کہ حضور آخری نبی نے۔ حدیث پاک وچ اللہ دے محبوب نے فرمایا لا نبی بعدی، میرے تو بعد اگر کوئی نبی ہوندا تے عمر ہوندے، لیکن میں آخری نبی ہوں، میرے تو بعد کوئی نبی نہیں۔ تو فرمایا آخری نبی محمد مصطفیٰ دی ذات ہے۔ تاجدار ختم نبوت جدو نعرہ لگایا تو انہوں نے فیرنگ کر کے اس عاشق رسول نو شہید کر دیتا۔ لیکن نبی دی ناموس واسطے خوش قسمت اور خوش نصیب وہ لوگ نے جڑے اپنے نبی دے نام تو قربان ہوندے ہیں۔ کچھ لوگ اپنی ذات واسطے، اپنی انام واسطے، اپنے لیڈر واسطے باہر نکلتے ہیں، اور نکلے بھی ہوئے نے۔ شہر، گلیاں، بازار، کوچے، ملک بند کر رہے نے صرف اپنے لیڈر دی ذات پیچھے، کہ ہاں اپنی انا پیچھے کہ ساڈے لیڈر دی جڑی بزتی ہوئی او دے پیچھے اسی لگے ہاں۔ لیکن فرمایا کہ اے کچھ لوگ کسے پارٹی پیچھے، کچھ لوگ کسے پارٹی پیچھے
اے تے عاشقوں نے جنہوں نے اپنے نبی دی ناموس دا نعرہ لگایا اور نبی دی ناموس واسطے جان دے دیتی، لیکن انہاں دے بارے جتنے بھی کلمہ گو حکمران اقتدار وچ آਉਣ والے انہاں نے انہاں نو پکڑیا نہیں، انہاں دے بارے کوئی ایسا اعلان بھی نہیں کیتا، مذمت بھی نہیں کیتی، حالانکہ حکمران دا حق بندا ہے۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے زمانہ مبارک دے اندر ابو بکر صدیق دے دور حاضر دے اندر ایک شخص جڑا کافر نے ہاتھ کیتا سی تے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آپ نے فرمایا کہ جڑا ہاتھ حقارت نال کھڑا کیتا ہے نا محمد مصطفیٰ دی طرف، فرمایا اگر دوبارہ کیتا تے تیرا ہاتھ تیرے دھڑ تو جدا کر دیاں گا۔ محمد دی شان وچ ہاتھ اٹھ سکتا ہے لیکن محمد دی مذمت وچ ہاتھ نہیں اٹھ سکتا۔ فرمایا اگر کوئی اٹھے گا تے محمد مصطفیٰ دے جڑے عاشق نے انہاں دا جڑا دھاڑے سارے قلم کر دین گے۔ فرمایا اے انہاں دا جذبہ سی محمد مصطفیٰ دے غلاماں دا، اور اج بھی نبی نال محبت کرن والے، نبی نال محبت دا دم بھرن والے، نبی دی ناموس تے مر مٹن والے اج بھی زندہ نے، اج بھی زندہ نے۔ فرمایا کسے نو کتنی محبت نصیب ہوندی اپنے نبی دی، کسے نو کتنی محبت نصیب ہوندی ہے، کوئی اقتدار وچ آ کے اپنے نبی دے نام دی گل بھی نہیں کر سکتا، نبی دے ناموس تے پہرا دینا تے دور دی گل ہے۔ فرمایا نبی دی ناموس واسطے گل بھی نہیں کر سکتا، لیکن جن نے تاجدار ختم نبوت دا نعرہ لگایا انہوں شہید کر دیتا گیا بہمان دے اندر۔ تے دوستو جمعۃ المبارک تو بعد اج ہالینڈ فرانس جدوں دی ساڈی حکومت جڑی ہے بے ضمیر ہے، حقیقی معنی وچ تے بے ضمیر ہے، جدا ضمیر ہی کوئی نہیں۔ سارے نو پتہ ہے، عوام نو بھی پتہ ہے کہ حق تے کیڑے نے، لیکن گل کی ایک صرف اپنے لیڈر دی پیچھے کہ ساڈی لیڈر دی جڑی ہے نا عزت رہ جاوے۔ پتہ انہاں نو بھی ہے کہ نبی دی ناموس اور اے دنیا کائنات نبی مصطفیٰ دے صدقے وے، لیکن انہوں نے گل نہیں کیتی، اپنے واسطے سب کچھ بند کر رہے نے، نبی دی ناموس واسطے باہر نہیں نکلے۔ اگر نبی دی ناموس واسطے باہر نکلے نے تو فرمایا او عاشق رسول نکلے نے کہ جنہاں نے ہاں لینڈ دے مقابلے وچ بھی ریلیاں کڑیاں، اعلان کیتا کہ ہاں ہاں محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے نال ساڈا رشتہ کل بھی سی تے اج بھی ہے۔ فرمایا محمد مصطفیٰ دے غلام اج بھی زندہ نے جڑے آپ دی ذات تے جانا بھی نچھاور کر رہے نے۔ تے جمعۃ المبارک تو بعد شیخوپورہ دے اندر لاہور بائی پاس تو لے کے دل والا چوک، شیخوپورہ بتی چوک تو گزر کے دل والا چوک جڑا ہے شہر شیخوپورہ دے اندر ریلی نکالی جائے گی تحفظ ختم نبوت ناموس رسالت دے حوالے نال اج جمعۃ المبارک تو بعد۔ تے جڑے دوست احباب بلکہ سب دا حق بندا ہے اے دے وچ کوئی عالم ہونا، کوئی علماء یا کوئی پیر یا فقیر ہونا لازم نہیں ہے، ہر کسی نے اپنے نبی دا کلمہ پڑھیا ہے، اور یہ کہنے ہیں کہ غلامی رسول میں موت بھی قبول ہے۔ موت تے قبول اسی کرنے ہیں ایک رسمی طور تے، رسمن کرنے ہیں، حقیقت دے اندر جڑا سی نا عملاً وہ چیز ختم ہو چکی ہے، ساڑھے کو ٹائم ہی نہیں ہے کسی نبی دی ناموس واسطے باہر نکلیے۔ فرمایا اس واسطے یہ نہیں سوچنا چاہیے کہ یہ چھوٹا جہا طبقہ ہے، یہ تھوڑے جے لوگ نے، نانا حضرت ابراہیم علیہ السلام جس وقت آپ دی ذات واسطے نمرود نے اگ تیار کیتی سی نا تے چڑیا جڑی سی اپنے پانی لے کے جا رہی سی، کسی نے پوچھا کہ پانی کدھر لے کے جا رہی ہے، نے کہا کہ میں اس اگ نو بجھاؤن چلی ہوں۔ نے کہا کہ تیرا دماغ ٹھیک ہے، لوگاں نے اوتھے منا موئی تیل سٹیا ہے، لکڑاں پائیاں نے، تے تو ایک پانی دی جڑی چونچ ہے اے دے وچ پانی دا قطرہ لے اے دے نال بھلا اگ بجھدی ہے۔ وہ چڑیا نے جڑا جواب دیتا نا بڑا خوبصورت جواب دیتا، انہوں نے کہا کہ میں اے دے نال چاہے اگ نہیں بجھ سکتی لیکن کل قیامت والے دن میں اگ بجھاؤن والیاں وچوں تے ہوواں گی نا۔ شپکلی جڑی سی اے پھونکا ماریا سی انہیں، تو فرمایا جتھے اگ جل رہی سی نارے نمرود جل رہی سی اوتھے نے پھونکا ماریا سی تے اینوں مارنا ایک ضرب دے نال، فرمایا 100 نیکی ملدی، 100 نیکی ملدی شپکلی نو مارنا۔ خچر نے کی کیتا اے دے تے لوگ جڑی منت مندے سن نا ابراہیم علیہ السلام آپ جنہ دی منت پوری ہوندی سی وہ کہندے سن کہ ساڈی منت پوری ہوئے تے اسی نارے نمرود وچ اگ بالن سٹ کے آواں گے۔ خچر بالن ٹھوندا رہا، اللہ تبارک و تعالی نے اپنے نبی دی محبت وچ خلیل دی محبت وچ آ کے خچر دی نسل نو ختم کر دیتا، خچر دی اگے نسل نہیں چلی۔ لیکن او چڑیا جن نے پانی بجھاؤن والیاں وچ نام لکھوانا سی، انسان تو سوچ
ਇਹ ਨਾ ਵੇਖ ਕੇ ਥੋੜੇ ਲੋਕ ਨੇ ਜਿਹੜੇ ਮੁਖਲਸ ਹੁੰਦੇ ਨੇ ਨਾ, ਨਬੀ ਨਾਲ ਵਫਾ ਕਰਨ ਵਾਲੇ ਹੁੰਦੇ ਨੇ, ਤਾਰੀਖ ਪੜ੍ਹ ਕੇ ਵੇਖ ਕਿੱਥੇ 313 ਤੇ ਕਿੱਥੇ ਕਿਤਨੇ ਹਜ਼ਾਰਾਂ ਦੀ ਤਾਦਾਦ ਵਿੱਚ ਸਨ। ਅੱਲਾ ਨੇ ਫਤਹ عطا ਫਰਮਾਈ, ਫਰਮਾਇਆ ਉਹਨਾਂ ਨੇ ਨਬੀ ਦੀ ਮੁਹੱਬਤ ਦਿਲ ਵਿੱਚ ਬਿਠਾਈ ਸੀ, ਐਵੇਂ ਨਹੀਂ ਸੀ ਘੋੜੇ ਦਰਿਆ ਵਿੱਚ ਉਤਾਰ ਦਿੱਤੇ। ਫਰਮਾਇਆ ਮੁਹੰਮਦ ਮੁਸਤਫਾ ਨਾਲ ਪਿਆਰ ਕਰਦੇ ਸਨ। ਅਸੀਂ ਵੀ ਮੁਹੰਮਦ ਮੁਸਤਫਾ ਦਾ ਕਲਮਾ ਪੜ੍ਹਨੇ ਆ, ਕੋਈ ਕਿਸੇ ਵਾਸਤੇ ਨਿਕਲੇ, ਕੋਈ ਕਿਸੇ ਵਾਸਤੇ ਨਿਕਲੇ। ਅਸੀਂ ਖੁਸ਼ ਨਸੀਬ ਲੋਗ ਹਾਂ کہ جدوں بھی اسی نکلی اپنے محمد عربی صلی اللہ علیہ وسلم آپ دی ناموس واسطے نکلیے۔ باہر نکل کے اور اساں کرنا کچھ نہیں، نہ کوئی جنگ کرنی، نہ کوئی فیرنگ چ جانا، نہ کچھ اور کرنا، صرف اساں اپنی گیدرنگ اکٹھی کرنی ہے کہ اے او لوگ نے جڑے اپنے نبی دے نام تے باہر نکلے۔ کچھ لوگ کسے لیڈر واسطے باہر نکلے، کسے لیڈر واسطے باہر نکلے، یار اسی اپنے نبی دے نام تے بھی نہیں نکل سکتے جس نبی نے سانو دنیا تے نہیں فرمایا آخرت وچ قبر وچ بھی نبی دی محبت المرء مع من احبا ادرکنی یا رسول اللہ۔ اسی اس محمد کولو کیویں طلب کرانگے؟ حضرت امام مالک نے فرمایا سی کہ اس امت نو ڈب کے مر جانا چاہیے، اس امت نو جین دا حق نہیں جس نبی دی ناموس تے گل کیتی جاوے، نبی دی ناموس دے دھجیاں اڑائیاں جان اور بندے خاموش رہن کہ نہیں حالات نہیں ٹھیک۔ حالات کسی دور وچ بھی ٹھیک نہیں، حالات ہن بھی ٹھیک نہیں نے، لیکن اسی اپنے روزمرہ دے معاملات روٹی روزی کما رہے ہیں، لیکن اسی چاہنے ہیں کہ اسی گیدرنگ اکٹھی ہو کے اسی اپنے نبی دی ناموس واسطے کفار نو للکار کے دسیے کہ ہاں ہاں محمد عربی دے غلام اج بھی زندہ نے۔ کون کہندا ہے کہ 1400 سال گزر گئے اج بھی محمد مصطفیٰ دے نام تے مر مٹن والے زین جیسے، حضرت ممتاز قادری جیسے، حضرت غازی عامر چیمہ جیسے، فرمایا آج بھی لوگ زندہ نے، لیکن اے محبت اللہ دے محبوب دی بارگاہ وچ منگنی چاہیے۔ کسے نو تھوڑی نصیب ہوندی، کسے نو زیادہ نصیب ہوندی۔ کچھ عام لوگ، علامہ اقبال نے کیا سی نا، درخانہ دا منڈا بازی لے گیا، وہ دے منہ تے داڑھی بھی نہیں سی ہے، لیکن فرمایا تو آیا نہ در تے اے بد نصیبہ، ہزاراں رنگاں وچ رنگیندے محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی محبت جڑی ہے نبی دی منگ کے لیا کرو۔ فرمایا جدو اللہ دے نبی دی محبت دا ایک قطرہ بھی مل جاوے نا تے انسان نو پھر دنیا کائنات دی ہر چیز تو ود کے محمد مصطفیٰ نال پیار جڑا ہے وہ کرنا چاہیے۔ تے جمعۃ المبارک تو بعد انشاءاللہ تعالی اتھوں قافلہ جائے گا بائی پاس لاہور، اتھوں ریلی شروع ہوئے گی اور دل والے چوک تک آئے گی۔ لوگ اپنے قیمتی وقت وچوں ٹائم کڈ کے انشاءاللہ تعالی اے دے اندر ضرور حاضر ہو۔ اللہ پاک سب نو عمل دی توفیق عطا فرمائے، آمین بجائے حبیب